ہو گیا۔ چلو۔ ہاں؟ ہو گیا صحیح۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ویاد وارثی، ایہہ پتر اے ساڈا۔ واہ۔ تے ایہہ سید وارث شاہ دا تہانوں کلام سنائے دا، اللہ دے حکم نال تہانوں تے سواد آوے دا۔ سبحان اللہ۔ تے ایہہ وے، ایہہ سید دا کیہڑا کلام پڑھیا وی، سنیا وی ثواب اے۔ ایہہ کیہڑیاں کوئی عام گلاں نیں؟ ہاں جی۔ تے ایہہ بڑا چر ہو گیا سانوں اس کم دی کوشش کردیاں نوں۔ تے ہن اللہ دے حکم نال تہانوں اوہناں کلام سنانے آں۔ تے ایہہ بھتریجا میرا۔ تے پنڈ ساڈا مڑھ بھنگوال، ضلع شیخوپورہ۔ تے میرے ویرو دوستو، ایہہ سید دا کلام سنو۔ چل وا پتر، شروع ہو جا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلام نعت اے جی، جوگی دے نال، رانجھے جوگی نوں بال ناتھ نے نصیحت کیتی۔ جی۔ بابا جی وارث لجپال فرماندے نیں، لیکن اس توں پہلاں اک گزارش اے کہ ساڈے چینل نوں سبسکرائب تھلے بٹن دبا کے ضرور کر لینا اے اور ویڈیو نوں لائک ضرور کرنا اے۔ بہت سارے بیلی ویڈیو نوں لائک نہیں کردے، کوئی اینا زیادہ وقت نہیں لگدا، صرف تھلے کلک کر کے تے لائک ہو جانی ویڈیو، تے اوہ ضرور کرنی۔ تو بابا جی وارث شاہ فرماندے نیں، جی۔ بال ناتھ دی رانجھے جوگی نوں نصیحت۔ ہاں جی۔ خوش رہو، جیویں پیا پتر۔ ٹھیک اے، ٹھیک اے۔ کھا رزق حلال تے۔ ہاں۔ سچ بولیں۔ جی۔ چھڈ دے توں یاریاں چوریاں اوئے۔ خوش رہو۔ توبہ کریں تقصیر معاف تیری۔ او جیہڑیاں پچھلیاں صفاں نگوریاں اوئے۔ ہاں جی۔ آ چھڈ چالے گوار پنے والے، چنی پاڑ کے کیتیاں موریاں اوئے۔ جی۔ پچھا چھڈ جٹا خصماں سانبھ لئیاں۔ ہاں۔ او واہ۔ جیہڑیاں پاڑیاں کھنڈ دیاں بوریاں۔ واہ، واہ، واہ۔ اوئے۔ خوش رہو پتر، خوش رہو۔ جو راہکاں جوترے لا لئیاں۔ خوش رہو۔ خوش رہو، جیویں پیا۔ جیہڑیاں ارلیاں بھنیاں توڑیاں اوئے۔ جی۔ دھو دھا کے مالکاں ورت لئیاں۔ ہاں۔ او جیہڑیاں چاٹیاں کیتیاں کھوریاں اوئے۔ خوش رہو پتر، خوش رہو۔ چھڈ سب بریائیاں پاک ہو جا، نہ کر نال جگت دے زوریاں اوئے۔ رولے وچ توں ریڑھیا کم چوری۔ کم چوری۔ جی، جی۔ کوئی خرچیاں نایوں بوریاں اوئے۔ تیری عاجزی عجز منظور کیتی۔ خوش رہو، خوش رہو پتر۔ تائیں مندراں کن وچ سوہریاں اوئے۔ وارث شاہ نہ عادتاں جاندیاں نیں۔ ایویں دی ایویں۔ واہ سیدا، کیا باتاں نیں۔ بھاویں کٹیے پوریاں پوریاں اوئے۔ خوش رہو۔ ایہہ ویڈیو نہیں۔